الحمد للہ وکفی والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ واولیاء ملتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والفجر ولیال عشر آمنت باللہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نؤور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ۔ مقدر والا بولے صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ۔ نگاہ ولی میں وہ تاثیر دیکھی کہ بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ قلم ربانی ہتھ ولیاں دے جو لکھے من بھاوے، قلم ربانی ہتھ ولیاں دے جو لکھے من بھاوے۔ اللہ ولی نو طاقت بخشی، بولو اللہ ولی نو طاقت بخشی، ولی لکھے لیکھ مٹاوے۔ اللہ ولی نو طاقت بخشی، ولی لکھے لیکھ مٹاوے۔ احباب ذی وقار، اج دی یہ پروقار محفل جناب پیران پیر حضرت یا شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی قندیل نورانی الحسنی والحسینی شہنشاہ بغداد نجیب الطرفین رضی اللہ تعالی عنہ، انہاں دے ذکر دی یہ پاک محفل ہوئے چاہے 11ویں شریف دی محفل ہوئے چاہے 12 ربیع الاول شریف دی محفل ہوئے چاہے جناب معراج شریف دی یا جناب محفل محرم الحرام دی ہوئے یا جناب اصال ثواب دی ہوئے، ہر محفل دے وچ اساں ذکر کرنا ہوندا ہے حضور دا تے حضور دے غلاماں دا، اساں ذکر کرنا ہوندا ہے حضور دا تے حضور دے غلاماں دا، تے جدو انہاں پاک ہستیاں دا ذکر ہوندا ہے پھر او محفل بابرکت بھی ہو جاندی ہے تے اللہ دی بارگاہ وچ قابل قبول بھی ہو جاندی ہے۔ تے جدو تکر محفل وچ پاکاں دا ذکر نہ ہوئے نا، اے چاہے کوئی عام محفل ہوئے تے چاہے کوئی خاص محفل ہوئے، جس محفل وچ پاکاں دا ذکر نہ ہوئے او محفل رب قبول ہی نہیں فرماندا کہ میرے یاراں دا ذکر نہیں ہویا، میرے پیاریاں دا ذکر نہیں ہویا، میرے محبوب بندیاں دا ذکر نہیں ہویا۔ تو اج دی یہ محفل کنہ دے نام نال منسوب ہے؟ پیران پیر یا شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی قندیل نورانی الحسنی والحسینی شہنشاہ بغداد نجیب الطرفین رضی اللہ تعالی عنہ۔ قرآن مجید فرقان حمید دی جڑی میں آیت مقدسہ تلاوت کی 30واں پارہ، اللہ رب العالمین وحدہ لا شریک پاک پروردگار نے اعلان فرمایا والفجر ولیال عشر، فرمایا مینو فجر دی قسم دن 10 دا۔ کیڑا؟ آج جڑا دن سی کیڑا سی؟ دن جڑا گزر گیا ہے کیڑا سی؟ بولو سارے یار، کیوں ڈھلے ڈھلے بیٹھے ہو، پریشان ہو؟ خیر ہے پاکاں دے محفل وچ آئے بیٹھے ہو تے پاکاں دا ذکر ہو رہا ہے تے بڑے گم سمجھ ہے، بولو گے تسی میرے نال؟ اے ذرا ہاتھ تسی گوڈیاں تو سائڈ کر کے تے ذرا ریلیکس ہو کے بیٹھو نا، ایزی ہو کے بیٹھو۔
حضور دے دیوانے حضور دے غلام کس طرح نہ بیٹھے ہوئے نے تے حضور دے نواسے دی محفل چاہے بیٹھے ہو. محفل کنہ دیئے؟ حضور دے نواسے دیئے. شہزادہ غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی محفل پاک دے ڈھلے ڈھلے آپ دا فرمان ہے. آپ نے فرمایا جدا کوئی پیر نہیں نا او دا پیر غوث اعظم ہوندا جی. سرکار غوث اعظم دا کی فرمان ہے؟ فرمایا جدا کوئی پیر نہیں نا او دا میں پیر بن کے آیا. تے ہن جڑا جڑا چاہندا نا سرکار غوث اعظم او میرے پیر بن جان ساڈا گناہگاراں دا جناب آنا قبول فرما لین. او ذرا کھل کے بیٹھے حضور دا دیوانہ بن کے بیٹھے حضور دے نواسے دا نوکر بن کے بیٹھے. شہزادہ غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے ذکر دی محفل اللہ نے قرآن اندر فرمایا والفجری والیال عشر. فرمایا مینو دن 10 دی صبح فجر دی قسم ہے. رب نے قسم اٹھائیے پتہ چلیا ہے کوئی بابرکت دن نے. بولو یار پتہ کی چلیا ہے دن کی ہے؟ 10 دا دن کی ہے؟ آسی محفل سجائی بیٹھے ہیں دن 10 دا ہے رات. دن 10 دا ہے رات. حضرت آدم دی توبہ قبول ہوئی ہے دن 10 دا سی رات. توجہ ہے بھئی میرے والے. حضرت آدم دی توبہ قبول ہوئی ہے دن سی 10 دا رات سی. آساں بیٹھے ہیں دن نے 10 دا رات. پاکاں دی محفل چاہے بیٹھے ہو پاکاں دا ذکر پہ کرنے ہاں. حضرت آدم تو لے کے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تک کئی جلیل القدر انبیاء اکرام علیہم السلام دی ولادت با سعادت بھی ہوئی ہے دن 10 دا سی رات. دن 10 دا سی رات. اے حضرت آدم دی توبہ قبول ہوئی دن 10 دا رات 11 دی. حضرت ابراہیم خلیل اللہ نارے نمرود چو بچے دن 10 دا رات. پتہ کی چلیا اے دیاں نسبتاں بڑیاں اے دے نال جڑیاں ہوئیاں نے. شہزادہ غوث اعظم رضی اللہ تعالی عنہ 11ویں منا دے سن. کیوں منا دے سن؟ اس دن دیاں نسبتاں بڑیاں نے. بولو کی ہے؟ اس دن دیاں نسبتاں بڑیاں نے. بلکہ سرکار دے نواسے امام علی مقام شہزادہ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید ہوئے دن 10 دا سی. بھئی تاریخ دس دی ہے کہ نہیں سانو؟ جی ہے نا جی. حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے نانا پاک دے دین تو 72 تن قربان کیتے اور اپنی جان دا بھی نذرانہ پیش کر دیتا. دن کیڑا سی؟ 10 دا رات. آسی محفل سجا کے بیٹھے ہیں دن رات. تے اللہ نے بھی قسم اٹھائی والفجری والیال عشر. 10 دے دن دی فجر دی قسم ہے. رب قرآن اندر بیان پہ فرماندا ہے. پتہ کی چلیا اس دن دیاں بڑیاں نسبتاں نے جڑا رب نو بھی پیارا ہے رب قسمہ پہ کھاندا ہے. تاں کر کے سنی بھی 11 نو 11ویں مناندے نے. شہزادہ غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ خود 11ویں نو انجی لنگر دا انتظام بھی کر دے سن. واز و نصیحت بھی کر دے سن. تے ختم شریف بھی پڑھ دے سن. ختم شریف پڑھ کے دعا بھی کر دے سن. تے لوگاں دے وچ لنگر تقسیم بھی کر دے سن. آسی انہاں دی سنت تے عمل کرنے ہاں. باقی پھر یہ کہنا جی اے دن منسوب کرنا درست نہیں جی. باقی تے ٹھیک ہے چلو اب بریلوی جڑا دن منسوب کر دیندے نے اے نہیں کرنا چاہیے. میں کہ اچھا پکی گل ہے جے اے نہیں کرنا چاہیے تے پھر جناب آپ قربانی والا دن بھی تے منسوب کیتا ہویا ہے. جی نہیں جی. کہنے میری ماں دی قربانی تے اے میرے پیو دی تے اے میرے ویر دی. پھر یہ بھی شرک ہو رہا ہے بھی بدعت ہے. کیوں جی؟ اینج معاملہ نہیں. دن دا کوئی رولا نہیں. یہ تے ویسے ہی افضل و اعلیٰ دن نے. عاشورہ دا دن بھی دن 10 دا تے رات. آساں بھی محفل سجا کے بیٹھے ہیں دن 10 دا تے رات 11 دی. آؤ احباب ذی وقار کون شہزادہ غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ جڑے مادرزاد ولی نے پیدائشی ولی نے. رب نے آپ نو بڑیاں شاناں دتیاں بڑیاں عظمتاں دتیاں بڑے مرتبے تے مقام عطا فرمائے. جس طرح قبلہ فرما رہے سن 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز ادا فرمائیے. ہن ذرا تساں میں اپنا محاسبہ کریے.
اپنے گربان جھانکیے پاکاں دا ذکر سننا ہے عائشہ دی نماز پڑھیے کہ نہیں پڑھی شہزادہ غوث اعظم تے عشاء دی نماز دے وضو نال فجر دی نماز ادا کر دے آپ نے کدی تہجد بھی نہیں چھوڑی لیکن ساڈا اس پاسے رجحان ہی کوئی نہیں ہے توجہ ہی کوئی نہیں ہے میرے دوستا بزرگا جس غوث اعظم دی محفل چایا بیٹھا ہے انہاں دے نانا پاک نے فرمایا جن نے جان بوجھ کے ایک نماز چھوڑ دیتی انہیں کفر کیتا ہے انہیں کی کیتا ہے جن نے جان بوجھ کے ایک نماز چھڑی سرکار فرمایا انہیں کفر کیتا جن نے جان بوجھ کے آسا جان بوجھ کے ہی چھڑنے ہاں اے نہیں کہ ٹائم نہیں بندے کول اے نہیں کہ بندہ بڑا مصروف جناب اتنی مصروفیت ود گئی کہ ٹائم ہی نہیں ملتا تے اسی نماز نہیں پڑھ سکتے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا جان بوجھ کے ایک فرض نماز چھڑدا ہے وہ کفر کردا ہے انہیں کی کیتا کفر کیتا ایڈا وڈا فرمان ہے حضور دا سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے اور حضور نے فرمایا حقوق اللہ دے وچوں محشر دے میدان سب تو پہلا نماز دا سوال ہوئے گا کہ دا سوال ہوئے گا نماز دے بارے پوچھا جائے گا تو کیوں نہیں سی نماز پڑھدا تو کیوں غفلت زندگی گزار کے آیا تو میں ہاتھ بن کے عرض کراں گا کہ اسی اپنے آپ نو بدلیے تے دین والے لے کے آئیے ہاں جی ورنہ ہے ساڈی 11ویں والے نے 11ویں قبول نہیں کرنی انہاں کہنا لو جی لو میں تے نماز نہیں چھڈی تسی کیوں چھڑ دے رہے ہو مرید ہوئے بندہ شہزادہ غوث اعظم پاک دا تے جناب پھر نماز نہ پڑھے ہے تے گل مناسب ہی نہیں ہاں جی اسی جناب کھیرا جنہ دے نا تے کھانے ہاں انہاں دی سنتاں تے عمل کریے نا جی انہاں نماز قضا نہیں کیتی اپنی ساری زندگی دے وچ ہاں جی تے اسی کوئی ایک ادا نہیں پڑھ دے کیوں جی نہ کوئی قضا پڑھنے ہاں توجہ ہی کوئی نہیں نا اس پاس ساڈا رجحان ہی نہیں خیال ہی نہیں غور و فکر ہی نہیں کرتے سوچتے ہی نہیں بلکہ میں اتنے عرض کردا جاواں کہ ہو سکتا ہے کئی بندیاں نو ارکان اسلام دا ہی پتہ نہ ہوئے اج تک 30 40 سال عمر ہوئی کھڑی ہے تے سانو ارکان اسلام دا ہی پتہ نہ ہوئے اللہ دے بندیو خدا را دین والے آئیے ہاں جی میلاد ادو قابل قبول ہوئے گا چونکہ میلاد مستحب عمل ہے فرض واجب نہیں ہے بولو کی ہے میلاد پاک کی ہے مستحب عمل ہے نماز پڑھن تو بعد میلاد منا روزہ رکھن تو بعد میلاد کر حج کرن تو بعد اگر صاحب استطاعت ہیں تے بعد وچ میلاد کر اے چیزاں فرض نے انہاں دے بارے پوچھا جائے گا او بیلیا کیوں نہیں ادا کیتے تو جناب ارکان اسلام تے عمل پیرا کیوں نہیں ہویا کیوں غفلت زندگی گزار کے آئے ہیں ہاں جی قبر تے جانا ہے نا جی قبر وچ فرق پہ جانا خاصاں دا تے عاماں دا کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا تے غلامی یہ وے ارکان اسلام تے عمل پیرا ہو کے پھر اسی نعرہ لائیے غلامی رسول میں موت بھی قبول ہے ہاں جی غلامی رسول دے وچ سانو ایک 5 ویلے نماز پڑھنا جناب اے جڑا ہے منظور نہیں تے قبول نہیں موت اساں قبول کدو کرنی ہے 5 وقت اسی نماز نہیں پڑھ دے جناب اسی صاحب نصاب ہون دے باوجود زکوٰۃ ادا نہیں کر دے اسی تو انج سمجھنے ہیں جناب اے ہن جڑی اسی گندم کٹھی کر لئی یا نرما آ گیا ادھے اتنے تو ہن جناب جویں سپ بہ گیا جڑے کر دے انہاں نوں لکھاں سلام کروڑاں ارباں خرباں سلام تے جڑے نہیں ادا کر رہے وہ اپنی زکوٰۃ بھی ادا کرو ہاں جی صاحب استطاعت ہو تے حج بھی کرو ورنہ قبر وچ بڑا بھڑا حالات ہونا اوتھے پوچھا جانا ہاں جی اوتھے تے ذرے ذرے دا حساب ہونا دس ہوئے زندگی کتھے گزاردا رہے ہیں کنج کر کے رہے ہیں ہاں جی تینوں اسلام بھی دتا سی اسلام آ کے تیرے دروازے تے دستک بھی دیندا رہا کنڈی بھی کھڑکاندا رہا تیریاں اکھاں نہ کھلیاں ہاں جی پوچھا جانا نا جی توجہ ہے بھئی میرے والے اے ڈھلے جے ہو گئے ہو کیویں پریشان جے ہو گئے ہو ارکان اسلام تے انشاءاللہ اسی عمل پیرا ہوواں گے ہوواں گے جی انشاءاللہ ہاں جی میں اس محفل وچ اج تہاڈے کولوں تحفہ مانگ رہا جنہاں دوستاں دیاں داڑیاں نہیں داڑیاں دی نیت کرو یار شہزادہ غوث اعظم دی محفل چاہو بابرکت محفل اے نورانی وجدانی عظیم محفل
جنہ دیاں داڑیاں نہیں، شہزادہ غوث اعظم دی سنت تے عمل کرو نا جی، حضور دی بھی سنت ہے، شہزادہ غوث اعظم دی بھی سنت ہے۔ اسی جناب نعرہ لا کے بیٹھے ہیں نا جی شہزادہ غوث اعظم دے اسی مرید ہاں تے مرید بن کے آئے بیٹھے ہیں تے انشاءاللہ ہو تیار بھائی، تیار آنا جی انشاءاللہ، داڑھی رکھاں گے انشاءاللہ العزیز انشاءاللہ بفضل تعالی، ہاں جی تے پھر انشاءاللہ بگڑی بن جائے گی، ہاں جی این جی نہیں نعت خانیاں بھی کردے رہیے تے پھر اسی جناب داڑھی بھی نہ رکھ سکیے۔ میں نعت خانہ کے بھی ہاتھ بن کے گزارش کرنا وا بھائی اپنے آپ نو بدلو، اپنے آپ نو اسلام والے لے کے آؤ، پہلے اسی پورے اسلام وچ داخل ہو کے انہاں نو پھر جدو اے دیوانیاں مستانیاں نو اسی نعتاں سناواں گے نا پھر کہن گے یارو نعت خانے رکھی تے انشاءاللہ میں بھی رکھاں گا، اے دیوانے پھر مچلن گے انشاءاللہ، پھر رنگ پہ جانے تے انشاءاللہ اے سارے دین دے سپاہی بن جانے انشاءاللہ، دین دے مجاہد بن جانے، دین دے غازی بن جاواں گے انشاءاللہ، بنن واسطے تیار آنا جی۔ شہزادہ غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ 40 سال عشاء دے وضو دے نال فجر دی نماز ادا فرمائی۔ کون شہزادہ غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ ایک دن جنگلات دے وچ بیٹھ کے اللہ دی عبادت و ریاضت پہ کر دینے، ذکر کردیاں اچانک آپ دے سارو تے ایک بدلی نے سایہ کیتا، بدلی چو آواز آئی ہے غوث اعظم میں تیرا خدا واں، غوث اعظم میں تیرا خدا واں، تینو قبول کر لے آئے، تینو نمازاں دی لوڑ نہیں ہے، حج زکاتاں دی لوڑ نہیں ہے، تینو روزے رکھن دی لوڑ نہیں ہے، زیادہ عبادتاں کرن دی لوڑ نہیں ہے۔ شہزادہ غوث اعظم دل وچ خیال کر دینے میرا نانا نبیاں دا امام ہے، میرا نانا نبیاں دا سلطان ہے، رب العالمین نے میرے نانے نو نہیں فرمایا میں کونوں نواں جنہ واسطے وڈا اعلان ہو رہا ہے، آپ نے پڑھیا لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ بدلی پھٹ گئی، شیطان ظاہر ہویا، آ کے کہنے لگا غوث اعظم اے عبد القادر جیلانی اسی طرح میں بڑے سارے غوثاں نو راہ راستوں بھٹکایا ہے، گمراہ کیتا ہے، تیرے کول علم بڑا ہے، تیرے علم نے تینوں بچا لیا ہے۔ آپ نے پھر دوبارہ پڑھیا ہے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ فرمایا اے مردودہ ملونا بے ایمانا، تو چاہنا ہے میں علم تے ناز کراں مان کراں، ساری کیتی کرتی تے پانی پا بیٹھا، نا غوث اعظم نو علم نے نہیں بچایا، اللہ رسول دی رحمت نے بچایا ہے۔ پتہ کی چلیا شیطان ازلی دشمن ہے، او بندے نو ہر رنگ چاہ کے گمراہ کردا ہے، کسے نو کہندا ہے سجنا نماز نہ پڑھ آرام کر، کسے نو کہندا ہے سجنا داڑھی دی نیت نہ کری، مولوی تے ایویں پیال کردا ہی، مولوی تے ایویں لگیا ہویا ہی داڑھی دا ارادہ نہ کری، نا کدھر داڑھی رکھن لگا ہے۔ شیطان ہر رنگ روپ چاہ کے گمراہ کردا ہے بندے نو، او کہندا نماز نہ پڑھیا کر، اسی شیطان دی مننے آ میرے دوستا، ایک رحمان دا رستہ ہی ایک شیطان دا رستہ ہی، ہاتھ بن کے عرض کرنا رحمان والے رستے نو اپنا لئیے بگڑی بن جائے گی۔ شہزادہ غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی تے کہہ سکتے سن ہن جناب اے بدلی آئیے، اے رب والوں آئیے، اے حکم ہو رہا ہے، ہو سکتا ہے میں قبول ہو گیا ہوں، مینوں قبول کر لیا گیا ہوئے، لیکن نا انہاں کہا نہیں، قرآن اندر رب نے فرمایا الم اغد الیکم یا بنی آدم اللہ تعبد الشیطان، اللہ نے اعلان فرمایا ہے آدم دی اولاد اساں تواڈے کولوں وعدہ نہیں سی لیا کہ شیطان تواڈا کھلم کھلا دشمن ہے، اے دی پیروی نہ کریا جے، بولو اے دی
اے دی پیروی نہ کرے آجے، لیکن اساں اپنے گریبان جھانکیے، غور و فکر کریے اساں کی کر رہے ہیں، شیطان دی پیروی کر رہے ہیں کہ نہیں کر رہے؟ جے نہیں کر رہے ہیں تے لکھاں کروڑاں سلام نے، جے کر رہے ہیں تے ہاتھ بن کے عرضے شیطان دے دامن نو چھوڑ دئیے، رحمان دے دامن نو اپنا لئیے، اللہ رسول نال یاری لا لئیے، اللہ رسول دے پیاریاں نال یاری لا لئیے، پھر بگڑی بن جائے گی، قبر بھی سونی بن جائے گی، محشر دا میدان بھی سونا ہو جائے گا، پھر محشر دا میدان بھی بولو سونا ہو جائے گا۔ شہزادہ غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا بچپن زمانہ طالب علمی، بغداد شہر دے جامعہ نظامیہ دے اندر آپ پڑھ دے نے، تعلیم حاصل کر رہے نے۔ آپ دے دوست نے ایک جہدا نام ہے ابن سقا، اور ایک دوست ہے جہدا نام ہے عبداللہ تمیمی۔ اے دوست نے آپ دے دو، تے پتہ چلیا کہ شہر تو باہر جنگلات دے وچ ایک بزرگ آئے ہوئے نے، ایک بابا جی آئے ہوئے نے، تے ان دل وچ خیال پیدا ہویا کہ اس بابے دی زیارت نہ کر آئیے۔ سبحان اللہ۔ اے شہزادہ غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ بچپن وچ بھی اولیاء نال محبت کردے سن، پیار کردے سن۔ اے ان ارادہ کر کے تے تیناں دوستاں نے مشورہ کیتا کہ چلو یار، او بابا ایک آئے ہوئے باہر شہر تو جنگلات دے وچ اللہ دی عبادت و ریاضت کردا ہے، تے اس بابے دی زیارت کر کے آئیے۔ اے ارادہ کیتا، مدرسے وچوں چلے ایک بزرگ دی زیارت واسطے، تے بزرگاں دا جتھے پتہ چلے نا بھئی اے نبی دی آل ہے یا ویسے کوئی بزرگ ہے پہنچیا ہویا ہے، ہاں جی یہ کول کس کوئی بھی ہوئے بزرگ، اے ضروری نہیں کہ ولی صرف سید ہی ہوندے نے، سادات نو تے لکھاں کروڑاں ارباں خرباں سلام، باقی ولایت دا تاج رب جے دے سر اتے چاہے سجا دے، ولایت دا تاج رب جے دے سار اتے چاہے سجا دے۔ اللہ دے سارے ولیاں نال پیار کرنا چاہیے، سارے ولیاں نال محبت کرنی چاہیے۔ چشتیہ شریف والے جڑے شہنشاہ نے نا، خواجہ نور محمد مہاروی رحمۃ اللہ علیہ، آپ سید نہیں نے، آپ کھرل پاک نے، آپ دا فیضان تونسا شریف بھی، پھر سیال شریف بھی، پھر گولڈا شریف۔ پیر میر علی شاہ سرکار رحمۃ اللہ علیہ سیالاں دے مرید سن، سیال اگے پیر پٹھان دے مرید سن، تے پیر پٹھان پیر کھرل پاک دا مرید سی۔ اے سلسلے چشتیہ دے بہت بڑے فقیر تے بزرگ نے، تے قوم کی یہ کھرل پاک، ہاں جی۔ تے یہ تو پتہ چلیا رب جے دے سار اتے چاہے اپنی ولایت دا تاج سجا دیندا ہے۔ اللہ دے سارے ولیاں نال محبت کرنی ہے۔ اے جی ان تینوں دوست چلے، تے ابن سقا بولیا، کہن لگا کہ عبد القادر میں نا ایک مسئلہ سوچ کے جا رہا ہاں، بابے کو مسئلہ پوچھاں گا، بابا گھم جائے گا، میرے مسئلے دا جواب نہیں دے سکے گا۔ اج بابے کو اس مسئلے دا حل نہیں نکلنا، بابا نے بڑا پریشان کرنا ہے میں۔ شہزادہ غوث اعظم بچپن عمرے ننے جے نے، تے خاموشی دے نال چلے جا رہے نے۔ عبداللہ تیمی بولیا، کہن لگا جی سوال تے میرا بھی بڑا مشکل ہے، بابے کو پوچھنا بھی ہے، پتہ نہیں بابا جواب دے گا کہ نہیں۔ پھر حضرت عبد القادر جیلانی بولے، آپ نے فرمایا ہوئے تواڈے اے جملے بے ادبی نال بھرے ہوئے نے، تواڈے اے جملے بے ادبی نال بھرے ہوئے نے، میں کوئی سوال پوچھن نہیں جا رہا، میں کوئی مسئلہ پوچھن نہیں جا رہا، میں تے بزرگاں کو جا کے ویکھنا میں مینوں فیض کننا کہ دیندے نے، مینوں عطا کننا ایک کر دے نے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ تینوں دوست اکٹھے جدو اتھے پہنچے نا، بزرگ اچانک ظاہر ہوئے، پھر اچانک غائب ہو گئے، پھر اچانک ظاہر ہوئے، ظاہر ہو کے فرمایا، او ابن سقا خدا تیرا بھلا نہ کرے، تو اینج دا مسئلہ لے کے آئے جہاں مینوں پتہ نہ ہوئے، تو کی سوچدا ہے؟ تیرے اس مسئلے دا مینوں پتہ نہیں۔ فرمایا تیرا مسئلہ ہے تے اے او دا جواب ہے۔ اج پوچھیا نہیں مسئلہ، گل بات پوچھی دسی نہیں، خود فرمایا بزرگاں نے، اے ابن سقا اے تیرا مسئلہ تے اے او دا جواب۔ پھر فرمایا عبداللہ تو بھی سوچدا آ رہا سی کہ اے مسئلہ تے اوکھا جہا پوچھاں گا، پتہ نہیں جواب دے پان گے کہ نہیں، اے تیرا مسئلہ تے اے او دا جواب۔ پھر باری آئی حضرت یا شیخ عبد القادر جیلانی دی، محبوب سبحانی دی۔ فرمایا عبد القادر تو تے مسئلہ پوچھا نہیں آیا، تو تے مسئلہ پوچھا نہیں آیا، تو تے فیض لینا ہے، آ ذرا سینے نہ لگ۔ سبحان اللہ۔ سینے نہ لایا، سینے نہ لا کے فرمایا ابن سقا میں ویکھ رہا ہاں تو بہت بڑا عالم بنے گا، بہت بڑا مناظر بنے گا،
لیکن جدو تیرا آخری وقت ہوئے گا نا، تیرے کول اسلام دی دولت نہیں ہوئے گی، تیرے کول اسلام دی دولت نہیں ہوئے گی، چونکہ رسے جاندے اللہ والیاں دی بے ادبی کر رہا سی تے رب العالمین نو اے برداشت نہیں کہ وہ دے پیاریاں دی کوئی بے ادبی کرے، کوئی توہین کرے، چونکہ رب العالمین نے خود اعلان فرمایا الا ان اولیاء اللہ، خبردار ہو جاؤ میرے اولیاء دے بارے وچ، لا خوف علیہم ولا ہم یحزنون، انہاں نوں کوئی خوف نہیں نہ غمگین نے۔ پتہ کی چلیا رب خبردار کر رہا ہے اے عظیم ہستیاں دے متعلق، بھائی انہاں دے متعلق نازیبا کلمات نہیں بولنے ورنہ سزا ملے گی۔ ہاں جی، بلکہ رب العالمین نے فرمایا جڑا میرے پیاریاں دے نال بغض رکھے نا، میں رب ہو کے او دے نال اعلان جنگ کرنا وا۔ حدیث قدسی دے الفاظ نے، رب العالمین نے کی فرمایا؟ ہاں میں کہدے نال اعلان جنگ کرنا جڑا میرے پیاریاں دے متعلق سینے وچ بغض رکھے، عداوت رکھے، قدورتا رکھے، جڑا میرے پیاریاں دا بے ادب تے گستاخ ہوئے، انہاں نال رب دا کیے اعلان جنگ ہے۔ تے ہے کوئی جڑا رب نال جنگ کر سکے؟ اولیاء دا سینے وچ بغض رکھنا انجی ہے جویں رب نال جنگ کرنا ہے، کی ہے رب نال جویں جنگ کرنا ہے، تے رب نال کوئی جنگ کر سکدا نہیں۔ فرمایا ابن سقا تو بہت بڑا مناظر بنے گا، بہت بڑا عالم بنے گا، لیکن جدو آخری وقت ہوئے گا نا تیرے کول اسلام دی دولت نہیں ہوئے گی۔ پھر فرمایا عبداللہ، چونکہ دی بے ادبی تھوڑی سی، فرمایا میں ویکھ رہا تینوں بغداد شہر دا گورنر بنایا جائے گا۔ پھر مخاطب ہوئے حضرت عبدالقادر جیلانی دی طرف اور فرمایا عبدالقادر میں دیکھ رہا ہوں ایک دن وہ ہوئے گا بغداد شہر دی جامعہ مسجد ہوئے گی، بغداد شہر دی جامعہ مسجد ہوئے گی، تسی ممبر تے بہ کے اعلان کرو گے قدمی ھذا علی رقبۃ کل ولی اللہ، تے ہزاراں دی تعداد وچ اولیاء تواڈے سامنے گردناں جھکا لین گے۔ قدمی ھذا علی رقبۃ کل ولی اللہ، تسی فرماؤ گے کہ میرا اے قدم تمام اولیاء دی گردن دے اتے وے۔ پھر عبداللہ فرماندے نے وہ وقت آیا میں ویکھیا ابن سقا بہت بڑا عالم بنیا، بہت بڑا مناظر بنیا، جس طرح او بزرگاں نے بشارت دیتی سی، جس طرح او بزرگاں نے خوشخبری دیتی سی، عالم بنیا، مناظر بنیا، بڑے بڑے مناظریں کامیاب ہویا۔ آخری او دا مناظرہ عیسائیاں دے پادری دے نال ہویا، عیسائیاں دا بادشاہ بھی موجود سی، او دے وچ بھی کامیابی حاصل کیتی۔ اینڈ تے بادشاہ نے کیا منگ کی منگنا ہے؟ ابن سقا تینوں انعام وچ دتا جائے۔ انہیں او دی بیٹی دا رشتہ منگیا تے بادشاہ عیسائی سی، چونکہ انہیں کیا پھر تو اسلام چھوڑ دے تے بیٹی دا رشتہ میں دے دیاں گا۔ انہیں اسلام چھوڑیا، وہ عیسائیت دے وچ جناب شامل ہویا، انہوں بچی ملی یا نہ ملی، وہ جسم وچ کوڑا کرکٹ بیماری پھیل گئی، پورے جسم وچوں پیپ چلنا شروع ہو گیا۔ بادشاہ نے چکوا کے تے ایک چوک سٹوا دیتا تے جڑا بھی اتھوں گزردا نا وہ تے لعنت مار کے گزردا۔ کی کر کے گزردا؟ اولیاء دا جڑا گستاخ ہوئے نا رب انہوں بڑا ذلیل کردا۔ اے پتہ چل رہا کہ نہیں اس واقعے تو بھی؟ ابن سقا ایک چوک پیا تے جڑا بھی گزردا اتوں دی انہوں لعنت مار کے گزردا، چونکہ رب العالمین نے خبردار کیتا ہویا نا جی قرآن حکیم دے اندر، تے اس دے باوجود جڑا خبردار نہ ہوئے تو پھر رب فرما رہا او دے نال میرا اعلان جنگ ہے کہ نہیں ہے جی؟ ابن سقا دے اتوں جڑا بھی گزردا لعنت مار کے گزردا۔ پھر وہ وقت آیا حضرت عبداللہ فرماندے نے کہ مینوں جناب بغداد دا گورنر جڑا نا جی منتخب کیتا گیا، جس طرح بزرگاں فرمایا سی۔ فرماندے نے میں پھر خود جامعہ مسجد دے وچ بیٹھ کے سنیا شہزادہ غوث اعظم پاک فرما رہے سن اللہ اکبر قدمی ھذا علی رقبۃ کل ولی اللہ، کہ میرا اے قدم تمام اولیاء دی گردن دے اتے وے۔ او حضرت غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ، ہاں جی اتنی شان دے مالک، اتنے مرتبہ تے مقامہ دے مالک، اور یہ چور آ جانتے آپ انہوں نے پکڑ کے وقت دا کتب بنا دیں دے۔ ہاں جی آپ دی شان دا کوئی اندازہ لا سکدا؟ آپ نو رب العالمین نے کتنا مقامہ نال نوازیا تے کتنی شاناں تے عظمتاں عطا فرمائیاں۔ ہاں جی شہزادہ غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک قیمتی جبہ پا کے ایک بازار جو گزرے تے ایک چور کھڑا سی، او ویکھ کے تے جناب یہ قیمتی جبہ ہے غوث اعظم نے پایا ہویا تے اے میں اتار لاں گا، اے پیچھے پیچھے چل رہا ہے۔ آپ اپنے کمرے داخل ہوئے نا حجرے دے وچ، او بھی نال ہی داخل ہو گیا۔ آپ نے کنڈی لائی تے جناب او جبہ اتار دیتا، اتار کے تے آپ سادے جے کپڑیاں دے وچ اللہ دے ذکر وچ مشغول ہو گئے، نوافل پڑھنے شروع کر دیتے حجرے شریف دے اندر جا کے۔ رات دا وقت ہے،
آپ جناب کی کر رہے نفل پڑھ رہے، نفل پڑھدیاں او جناب جڑا چور ڈاکو سی آپ دے پیچھے پیچھے آیا، انہیں آپ دا جبہ اٹھا لیا، جدو جبہ اٹھا لیا تو ہن جناب دروازے نو تلاش کرتا، دروازہ نظر نہیں آ رہا، دروازے نو تلاش کرتا، دروازہ نظر نہیں آ رہا۔ حضرت غوث اعظم اپنی عبادت وچ مشغول نے، وقت گزردا گیا، جدو رات دا تیسرے پہر دا ٹائم ہویا نا، تہجد دا ویلا، دروازے تے کسی نے آ کے دستک دیتی، کنڈی کھٹکھٹائی، جدو کنڈی کھٹکھٹائی گئی نا جی، آپ نے پوچھا کون ہے دروازے تے؟ فرمایا خضر علیہ السلام آیا۔ کون آیا؟ حضرت خضر نو جان دیو بھائی، جڑے پانی چ رہندے نے، حضرت خضر علیہ السلام۔ کئیاں نے لکھیا جی اللہ دے نبی نے، کئیاں نے لکھیا اللہ دے ولی نے، میں کہا جی اللہ دے نبی نے تاوی سبحان اللہ، جی اللہ دے ولی نے تاوی سبحان اللہ۔ سنی نبیاں نو بھی منن والے، سنی ولیاں نو بھی منن والے ہو۔ اس ٹائم کیویں آئے ہو بادشاہ؟ دروازہ کھولو جی، فلاں علاقے دا کتب ٹر گیا ہے تے سانو ارجنٹ چاہیے ہے۔ آپ نے فرمایا نہیں یار، رات دا ٹائم ہے، رات گزرن دے، دن ہو جائے گا، دے دیاں گے۔ نہیں جی نہیں، سانو تے ایمرجنسی چاہیے ہے جی، نہیں تو علاقہ اگر غرق ہو گیا تو تہاڈی ذمہ داری ہوئے گی۔ اے جڑے نا جی لدنی علم اللہ رب العالمین اپنے پیاریاں نو عطا کردا، تے اے جڑا کائنات دا نظام ہے نا، اے اللہ دے ولی چلا رہے نے۔ ہاں جی، کائنات دا نظام کون چلا رہے نے؟ اللہ دے ولی چلا رہے نے۔ فرمایا نہیں جی ارجنٹ ہی چاہیے۔ آپ نے فرمایا اچھا، او جڑا بیلی سی وہ جبہ پکڑے ہوا تے صفاں دے وچ چھپیا ہویا، ایک سائڈ تے نا صفاں پئیاں سی، جویں دروازے تے دستک ہوئی نا، انہیں کہا لے بھی ہن پکڑیا جاواں گا، او صفاں چھپ گیا۔ آپ نے فرمایا اچھا جی ایمرجنسی چاہیے تے پھر او صفاں دے وچ تہاڈا عبدال بیٹھا جے، لے جاؤ۔ جس نے چوروں کو دیکھا ولی کر دیا، پرخطاؤں کو قطب جلی کر دیا۔ جس نے چوروں کو دیکھا ولی کر دیا، پرخطاؤں کو قطب جلی کر دیا۔ یا غوث اعظم تو زمانے کا سلطان ہے، یا غوث اعظم تیرا گھر گھر میں فیضان ہے۔ فرمایا او چور بیٹھا جی، او نکر او تہاڈا کتب ابدال ہے، لے جاؤ۔ حضرت خضر علیہ السلام نے باں پکڑا دیتی۔ حضرت خضر علیہ السلام گئے، او کہے بیلی میں چور ہاں جی، اے ویکھ میں تے جبہ چوری کرن آیا سی۔ اور نہیں جی ہن سائیاں نے نواز دیتا ہے، قلم ربانی ہاتھ ولیاں دے، جڑا میں ابتدا دے شعر پڑھیا ہے، مولانا قاضی محمد اقبال رحمۃ اللہ علیہ ساڈے چشتیاں دے سن، بزرگ عالم دین، او پڑھدے ہوندے سن، قلم ربانی ہاتھ ولیاں دے، کہ اللہ کا جو قلم ہے نا وہ اللہ والوں کے ہاتھ میں ہے۔ قلم ربانی ہاتھ ولیاں دے، جو لکھے من بھاوے۔ آپ فرماندے سن جو یہ لکھتے ہیں نا میرے دل کو وہ بات بڑی پسند آتی ہے، یعنی وہ بہت خوبصورت بات لکھتے ہیں جو اللہ والے ہوتے ہیں۔ ہاں جی، قلم ربانی ہاتھ ولیاں دے، جو لکھے من بھاوے، اللہ ولی نو طاقت بخشی۔ طاقت کے دی؟ ہاں جی، اللہ ولی نو طاقت بخشی تے ولی لکھے لیکھ مٹاوے۔ ہاں جی، تے اساں جناب آج انشاءاللہ لیکھ مٹوان واسطے آئے بیٹھے ہاں، تے شہزادہ غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی ہے پاکیزہ محفل ہے، تے میرا دل کہندا ہے کہ وہ ضرور اتنے تشریف لے کے آئے ہوئے ہون گے۔ ہاں جی، تے انہاں دی موجودگی چ انشاءاللہ اسی عہد کرنے ہاں کہ انشاءاللہ اسی اسلام دے پیروکار بن کے زندگی بسر کریں گے۔ انشاءاللہ اسی 5 ویلے نماز پڑھاں گے پابندی دے نال انشاءاللہ العزیز۔ انشاءاللہ بفضل تعالیٰ مکمل ارکان اسلام دے تے عمل پیرا کریں گے۔ دعا ہے خالق کائنات رب العالمین یزل تہاڈا آنا میرا آنا اپنی پاک بارگاہ اندر قبول فرما کے سن اجر عظیم عطا فرمائے۔